فوجی عدالتاں اچ سویلین ٹرائل کیس، زیر حراست 103 افراد دی تفصیلات طلب۔ چھ رکنی لارجر بینچ نے فوجی عدالتاں اچ سویلینز the trial کالعدم قرار دین دے فیصلے دے خلاف اپیلاں تے سماعت کیتی۔ سابق چیف جسٹس جواد ایس خواجہ دے وکیل خواجہ احمد حسین نے بینچ تے اعتراض اٹھا دتا۔ انہاں نے کہیا ہے کہ چھ رکنی لارجر بینچ تے اعتراض ہے۔ کے پی حکومت نے فوجی عدالتاں اچ سویلینز the trial کالعدم قرار دین دے خلاف دائر اپیلاں واپس لین دی استدعا کر دتی تے اس حوالے توں صوبائی کابینہ دی قرارداد عدالت وچ پیش کر دتی گئی۔ وکیل کے پی حکومت نے کہیا ہے کہ انٹرا کورٹ اپیلاں واپس لینا چاہندے ہاں۔ سپریم کورٹ نے کہیا ہے کہ کابینہ قرارداد تے اپیلاں واپس نہیں کر سکدے۔ مناسب ہوئے گا کہ اپیلاں واپس لین لئی باضابطہ درخواست دائر کرو۔ عدالت نے اٹارنی جنرل توں زیر حراست 103 افراد دی تفصیلات طلب کردے ہوئے پچھیا ہے کہ دسو کنے ملزمان نوں کتنیاں سزائیاں ہوئیاں تے ایہہ وی دسو کتنے ملزمان بری ہوئے۔ زیر حراست 103 افراد اچوں کتنے افراد دی بریت بندی ہے؟ کیس دی مزید سماعت جمعرات تک ملتوی کر دتی گئی۔ عوامی مفاد نوں مدنظر رکھدے ہوئے گیس دی قیمتاں دا فیصلہ کراں گے۔ لاہور سوئی نادرن گیس کمپنی دی جانب توں اک ہی سال اچ تیسری وار گیس دی قیمت اچ وڈا اضافہ منگن تے اوگرا نے لاہور اچ سماعت کیتی۔ چیئرمین اوگرا نے کہیا ہے کہ گیس دی قیمتاں نوں مرحلہ وار ودھنا چاہیدا سی، تاہم عوامی مفاد نوں مدنظر رکھدے ہوئے گیس دی قیمتاں دا فیصلہ کراں گے۔ سماعت دے دوران سوئی سدرن دے چیف فنانشل آفیسر کامران اکرم نے دلائل دیندے ہوئے کہیا ہے کہ ادائیگیاں دے حوالے توں سوئی نادرن گیس دے حالات بہت خراب نیں۔ 6 ماہ قبل قیمت اچ اضافے دی ایہہ درخواست فائل کیتی گئی سی تے اج بین الاقوامی منڈی اچ خام تیل دی قیمت ودھ چکی ہے۔ انہاں نے دسیا ہے کہ کمپنی دا آپریشنل خرچہ 56 ارب روپے، 2 ارب 30 کروڑ روپے فنانس کاسٹ ہے تے 1 ارب 20 کروڑ روپے سپیشل پروجیکٹ لئی نیں۔ حکومتی ہدایت تے نئے ٹاؤنز تے دیہاتاں اچ گیس پائپ لائن بچھائی گئی۔ گیس دے ترسیلی نقصانات تے چوری روکن لئی 21 ارب دی لاگت، لیزر ڈیٹیکشن سمیت دیگر اقدامات کیتے نیں۔ عمران خان تے بشریٰ بی بی دے پروڈکشن آرڈر جاری، 4 اپریل نوں عدالت طلب۔ ڈسٹرکٹ تے سیشن کورٹ اسلام آباد اچ بانی چیئرمین پی ٹی I تے بشریٰ بی بی نوں عدالت اچ پیشی دے کیس دی سماعت ہوئی، جیہدے اچ عدالت نے ضمانت دی درخواستاں تے سابق وزیراعظم و بانی چیئرمین پی ٹی I Imran خان تے انہاں دی اہلیہ بشریٰ بی بی دے پروڈکشن آرڈر جاری کر دتے۔ ایڈیشنل ڈسٹرکٹ تے سیشن جج طاہر عباس سپرا نے عمران خان دے وکلا دی جانب توں عدالت اچ پیشی لئی پروڈکشن آرڈر دی درخواست تے سماعت کیتی، جیہدے اچ بانی چیئرمین پی ٹی I دی جانب توں وکیل خالد یوسف چوہدری عدالت اچ پیش ہوئے۔ دوران سماعت عدالت نے اڈیالہ جیل دے سپرنٹنڈنٹ نوں حکم دتا کہ عمران خان تے بشریٰ بی بی نوں 4 اپریل نوں عدالت اچ پیش کیتا جائے۔ مخصوص نشستاں دی تقسیم آئینی طریقے توں ہوئی۔ سنی اتحاد کونسل دے کیس the تفصیلی فیصلہ جاری۔ پشاور ہائی کورٹ دے پنج رکنی لارجر بینچ نے 14 مارچ نوں مختصر فیصلہ سنایا سی، تاہم ہن ہائی کورٹ دے جسٹس ایس ایم عتیق شاہ نے 30 صفحات تے مشتمل تفصیلی فیصلہ جاری کیتا، جیہدے وچ کہیا گیا ہے کہ الیکشن کمیشن دا مخصوص نشستاں دی تقسیم دا فیصلہ آرٹیکل 51 دے مطابق ہے تے ہائی کورٹ دے کول صوبے تک مخصوص نشستاں دے کیسز سنن دا اختیار ہے۔ فیصلے وچ کہیا گیا ہے کہ درخواست گزار نے اعتراض کیتا ہے کہ مخصوص نشستاں دوسری سیاسی جماعتاں وچ تقسیم نہیں ہو سکدیاں۔ سنی اتحاد کونسل خواتین دی مخصوص نشستاں دی حقدار نہیں۔ مقررہ وقت گزرن دے بعد مخصوص نشست the list جمع نہیں کرائی جا سکی، ایس لئی درخواست خارج کیتی جاندی ہے۔